نبی علیہ الصلوۃ والسلام نے جدو اس کلمے دی دعوت دیتی، کلمہ قبول کرن والے ابتدا دے اندر چھپ کے لوگاں دی نظراں تو اوجل ہو کے اللہ دی عبادت کریا کردے سی، اپنے ایمان دا برملا اظہار بھی نہیں سی کریا کردے، لیکن چند سالاں دے اندر ایسی کی تبدیلی آ گئی کہ اللہ رب العالمین نے عرب و عجم دے اندر لا الہ الا اللہ دا جھنڈا لہرا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ایک تے اوئے نا جڑا بچپن تو ہی ویسے ہی اللہ رب العالمین دا منکر ہے، غیر مسلم ہے، یہودی عیسائی ہے، بتاں دا پجاری ہے، اگ دی پوجا تے پرستش کرنے والا ہے، اور ایک اوے جنوں ماں دی گود دے اندر ہی کلمے دی دولت ملی ہے، ماں دی گود دے اندر ہی اس نو کلمہ نصیب ہو گیا ہے، مسلمان گھرانے دے اندر پیدا ہویا ہے، لیکن پھر بھی اے اللہ دے نال شرک کرے، اللہ رب العالمین کتنا ناراض ہوندے ہون گے۔ نماز دے اندر آندا ہے ایاک نعبد و ایاک نستعین، اپنی تقریر تحریر دے اندر آندا ہے ایاک نعبد و ایاک نستعین، لیکن جدوں گل عمل دی آوندی ہے تے اللہ نو چھوڑ کے غیر اللہ دے سامنے سجدہ ریز ہو جاندا ہے، جدوں گل عمل دی آوندی ہے اللہ رب العالمین دے نال دوسریاں نو بھی شریک ٹھہراندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں انہاں مکے والیاں نو لا الہ الا اللہ دی دعوت دتی، انہاں تعجب دا اظہار کیتا، انہاں آکھیا ساڈے تے 360 معبود نے تے 360 رل کے ساڈیاں ضرورتاں پوریاں نہیں کر سکدے، تے ایک اللہ اے سارے کام کیویں کرے گا؟ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، انہاں آکھیا اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ انہاں آکھیا عجیب گل ہے، 360 پوریاں نہیں پاؤندے تے ایک کیویں کر لے گا؟ اللہ اکبر کبیرہ۔ جبکہ نبی علیہ الصلوۃ والسلام نے اے دعوت دیتی، کائنات دے لوگو تہاڈی عزت و آبرو دی حفاظت کرن والا بھی اللہ ہے، تانوں مال و دولت عطا کرن والا بھی اللہ ہے، تہاڈے نفع نقصان دا مالک بھی اللہ ہے، تانوں اولاد دین والا، بیٹے دین والا، بیٹیاں دین والا اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تہاڈی زندگی اور موت دا مالک بھی اللہ ہے، تو پھر اس اللہ تو علاوہ کسے غیر دی عبادت نہیں کرنی۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام فرماندے نے قولو لا الہ الا اللہ تفلحو، اے کائنات دے لوگو لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے۔ تملک العرب والعجم، اللہ تانوں عرب و عجم دا مالک بنا دے گا۔ اور پھر کائنات دے لوگاں ویکھیا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دورہ خلافت تک میرے محترم بھائیو ادھی دنیا تے اسلام اور مسلمانہ دی حکومت اور مورخین نے اس بات دا برملا اظہار کیتا، انہاں کہا اگر ایک عمر اور پیدا ہو جاندا تے پوری دنیا تے سوائے اسلام دے کوئی دوسرا مذہب نہ ہوندا۔ اے ہے کلمے دی طاقت، اے ہے لا الہ الا اللہ دی قوت۔ میرے محترم بھائیو، وجہ کیا ہے کہ جیڑا بندہ اللہ دی توحید دا اقرار کردا ہے، شرک تو برات دا اظہار کردا ہے، اللہ دی نصرت اور مدد او دے واسطے اتر دی ہے۔ اللہ رب العالمین اس نو دنیا تے بھی غلبہ عطا فرماندے نے، اور کل قیامت نو بھی انشاءاللہ اللہ ساری کائنات دے سامنے اس بندے دی نجات دا اعلان فرما دیں گے۔